برات ہستے آخر جناب ہم نے آپ کے کارکنوں کو دریائے چناب نہیں پار کرنے دینا. میں نے کہا کیوں جی؟ کہنے لگے ہم دریائے چناب پہ پیچھے پانی روکا ہوا ہے ڈیم میں, ہم پانی چھوڑ دیں گے. ہمارے بارے میں اگر فلسطین کی حمایت تم بچوں یہ سمجھتے ہو کہ یہ جرم ہے تو ہم ملین مارچ کرنے اسلام آباد آ رہے ہیں. لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ. بس یہ ہے. اور یار ایک بات کہتا ہے فضائے بدر پیدا کر تیری نصرت کو فرشتے آج بھی گردوں سے اتر سکتے ہیں قطار اندر قطار. بات کہنا جھلیا گھر بیٹھے نہیں فرشتے آنے, پہلے بدر تا جاتا صحیح. قرآن کہتا بے الف من الملائکۃ مصومین. قرآن کہتا 1000 فرشتہ 2000 فرشتے 3000 4000 نشان والے فرشتے بھیجتے ہیں. میرے حبیب انی معکم میں بھی تواڈے نال. ہاں رب کہندا میں بھی تواڈے نال بدو تو صحیح, لیکن اے یا ایھا الکفرہ اقتلوا الفجر. اے تو جناب فاجر ہو گیا نا, اے تو جناب چھڑ دیتا حضور دا دین چھڑ دیتا اور جہاد چھڑ دیتا. اگر جہاد ہوئے تو الفاسو یوسف بن تاشفین نو خط لکھے. انہیں الفاسو نے کیا, وہ جناب یورپی جرنیل سی, بہت بڑا جرنیل, اور الفاسو بڑا مشہور جرنیل ہے انہوں دا. انہیں خط لکھ دیتا یوسف بن تاشفین نو. انہیں کہا یوسف بن تاشفین اگر آسمان دے فرشتے بھی تیری مدد نو اتران تو میں اے مسلمانوں دا جرنل ہے یوسف بن تاشفین, اور الفاسو شریفی جرنل ہے. اس نے خط لکھ دیتا مسلمانوں دے جرنل نو. اس نے کیا یوسف بن تاشفین اگر تیری حمایت واسطے آسمان دے فرشتے بھی اتران تو تینوں میرے تو شکست تو کوئی نہیں بچا سکتا. یوسف بن تاشفین نے پڑھیا اور اپنے نائب جنرل نو دیتا, جناب لیفٹیننٹ جنرل نو دیتا. انہیں کہا لکھ یار ایسو جواب دے. انہیں ایڈا بڑا خط لکھ دیتا کہ اسی لے کے آ رہے ہیں مسلمان فوجہ لے کے آ رہے ہیں, توپا لے کے آ رہے ہیں, منجیکا لے کے آ رہے ہیں, اس طرح ریزروہ لے کے آ رہے ہیں, فلاں لے کے آ رہے ہیں. اور جب انہیں آیا انہیں کہا جناب اپنے یوسف بن تاشفین نے کیا کہ اے میں خط لکھیا اس نے جواباً. انہیں کہا جھلیا دشمنوں لمبیاں گلاں نہیں ہوندیاں. وہ کہن گے ایڈے وتے خط لکھ رہے ہیں. انہیں کہا نہیں. انہیں کہا اوندا خط کتے؟ انہیں کہا الفاسو دا خط ہے. انہیں اندی پشت تے لکھیا. انہیں کہا انتظار کر میں جلدی آ رہا. لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک لبیک. اور جدو اسپین دی پہاڑیاں دے اندر الفاسو اور یوسف بن تاشفین دیا فوجاں ہمیں سامنے ہوئی نا, مسلمانہ دیا فوجاں صلیبی فوجاں, تو انہیں کیسے نا آسمان دے فرشتے جدو جناب ایک بات کہنا کافر ہے تو شمشیر پہ کرتا ہے بھروسہ, مومن ہے تو بے تیغ بھی لڑتا ہے سپاہی, اور اللہ کو پا مرتی ہے مومن پہ بھروسہ, ابلیس تو یورپ کی مشینوں کا سہارا. بات کہنا جدو جناب سامنے آئے نا اور سامنے ہوئیاں تو جناب یوسف بن تاشفین جڑا نا وہ ایک پہاڑی ہوتے کھڑا ہو کے جرنیل سی منظر دیکھ رہے اپنی فوجہ دے لڑائی دا, اور زور دا ٹائم ہویا تے الفاسو دی فوجہ اگے لگ کے دوڑن لگ پئیاں. تے یوسف بن تاشفین نے اس طرح اپنی شہادت دی انگلی اپنے دنداں وچ دے کے کہنے لگا افسوس الفاسو تو تے میری سوچ نالوں بھی پہلے دوڑ گیا. اے ویکھ کے یار کوئی میدان چاہے انہاں دی کی جرت محمد عربی دے غلام دے کے بعد اے پی عربی نہرے میجر امیر افضل حضور پاک کا سپاہی. انہیں اپنی کتاب وچ لکھیا, انہیں کیا اے جناب 65 دی جنگ وچ جناب اسی کھڑے ساں بی عربی دے ادھر تے فوج آ گئی, انڈین فوج بی عربی دے اوتے آ گئی. انہیں کہا ساڈے کو امونیشن بھی ختم, اسلحہ بھی ختم, پیچھے سپلائی بھی بند, جناب ساڈا کوئی پسانے حال نہیں. اسا کہ یار مرنا تو ہے, چلو آؤ ہن مریے. کہندا اسا نمکیاں وردیاں مائیاں تے جناب ہندوستان دے ٹینک دے سامنے کھڑے ہو گئے. کہندا اسی کیا نعرہ تکبیر. کہندا جب نعرہ تکبیر لایا نا تے ہندو فوج اپنے ٹینک چھوڑ کے نس گئی. ہندو فوج اپنے ٹینک وہ کہندا 8 گھنٹے اسی نعرہ تکبیر نعرہ رسالت تے نعرہ حیدری نال او فوج روکی رکھی. اوے مسلمان دے تے نعرے وچ بھی نہیں پاور ہے. اے جس نو یقین نہ ہوئے میں حوالہ دے قائل دینا ہیڈ لیم دی کتاب صلاح الدین ایوبی, اے لکھی بھی انگریز مورخ نے اور عیسائی مورخ نے, اور بڑا متاثر مورخ ہے. اس نے صلاح الدین ایوبی دی بڑی کردار کشی کی کوشش کی تھی, لیکن ایک گل انہوں نے لکھی. انہیں کیا صلاح الدین ایوبی کدے بھی اسلحے دے اعتبار نال, کدے بھی جناب فوجہ دے اعتبار نال, کدے بھی جناب تعداد دے اعتبار نال, کدے بھی خوراک رسد دے اعتبار نال, ریزرو دے اعتبار نال ساڑھے تو اگے نہیں رہا. ساڑھے کو ہمیشہ ہر چیز بد رہی. کہندا صلاح الدین ایوبی دی فوجاں دی صفا جدوں سامنے بندیاں سن ساڑھے بھی اسی جنگ شروع کرتے ساں سانو اے لگدا سی بھئی ہنے اسی اودے تے فتح پا لواں گے. ان دی فوجاں جناب صفا کٹ جاندیاں سن اور شہید ہو جاندے سن, کافی ہزار شہید کر دے, ہزاراں شہید کر دیندے سن.
कहना लेकिन एक गल समझ नहीं आती, उसकी फौज में नारा तकबीर लगता सी, शहीद होए मुर्दे भी उठ के लड़न लग पैंदे सी। लब्बैक या रसूल अल्लाह लब्बैक, लब्बैक लब्बैक या रसूल अल्लाह लब्बैक, लब्बैक लब्बैक या रसूल अल्लाह लब्बैक, लब्बैक लब्बैक। ए अल्लाह दी शान है, जे तादाद घट हो जावे तो रब फिर अपने फरिश्ते भेज देंदा। ये फरिश्ते ना भेजे मोमिना दे नाल ते ए तां कहंदे सन फैजाबाद बंदा 150 वे, ऐ कहंदे सन पूरी मीडिया कैंपेन, ओ जी बंदा 150 ते मैं कहा तुसी 12000, फिर बंदा 150। क्या बात, क्या बात। फिर जनाब वजीराबाद में अंदर सा आ गया मुज़ाकरात हस्ते, आखिया जनाब हमने आपके कारकुनों को दरिया चनाब नहीं पार करने देना। मैंने कहा क्यों जी? कहने लगे हम दरिया चनाब में पीछे पानी रोका हुआ है डैम में, हम पानी छोड़ देंगे। मैं कहा तेरा पानी कितना जा सकता होते? उन्होंने कहा जनाब 30 फुट। मैं कहा होर होते जा। कहता 40 फुट। मैं कहा नहीं होर होते जा। कहता 50 फुट। मैं कहा होर होते जा। कहता जनाब पुलों के नाल पानी लग जाएगा। मैं कहा तेरा पानी पुलों ना लग सकता, मुहम्मद अरबी दे गुलाम दा इश्क सुरैया सितारे तो भी बुलंद है।